دس میں اے رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو خطبہ حاجت فرمان دے اور انہاں تیناں آیات دی تلاوت کر دے اور خلاصہ اے وے انہاں تیناں آیات دے اندر اللہ پاک نے فرمایا وے اے ایمان والیو اللہ پاک دے کولو ڈر جاؤ، اللہ پاک دے کولو ڈر جاؤ۔ اور اللہ پاک نے ایک اور مقام تے اعلان فرمایا وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُوا اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے تانوں وصیت کیتی جاندی ہے جنہاں نو کتاب دتی گئی تہاڈے تو پہلے کتاب دتی گئی انہاں نو بھی تاکیدی حکم کیتا گیا اللہ پاک دے کولو ڈر جاؤ اور تانوں بھی حکم کیتا جاندا ہے اللہ پاک دے کولو ڈر جاؤ۔ آئیے مسلمانوں اپنے دلاں دے اندر اللہ پاک دا ڈر پیدا کر لئیے اور اللہ پاک دا خوف پیدا کر لئیے۔ آئیے میں دسنا چاہ رہا ہوں حضرت آدم علیہ السلام تو لے کے نبی پاک علیہ السلام تک جتنے بھی نبی آئے نے جتنے بھی رسول آئے نے سارے نبیاں نے تقوی دا حکم دیتا وے۔ آئیے لوگو ذرا توجہ فرمایو جے نبیاں دی دعوت دا جڑا محور او تقوی وے۔ حضرت نوح علیہ السلام انہاں نے اپنی قوم والیاں نو دعوت دیتی ہے تبلیغ کیتی ہے واعظ کیتا وے نصیحت کیتی ہے۔ اور میں تانوں قرآن سناواں گا بلکہ اے جڑے مولوی جڑے اپنیاں فیساں ٹکدے نے جڑے لوگاں دے نال اپنا ریٹ مقام دے نے انہاں نو بھی اس پیغام تے غور کرنا چاہیے وے۔ حضرت نوح علیہ السلام نے لوگاں نو دعوت کیتی دتی ہے کذبت قوم نوح المرسلین اذ قال لهم اخوهم نوح الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین۔ حضرت نوح علیہ السلام دی قوم نے رسولہ نو جٹلایا حالانکہ اونا دے بھائی حضرت نوح علیہ السلام نے اونا نو کیا اللہ پاک دے کولو ڈر جاؤ میں امین رسول بنا کی تاڑی طرف بھیجیا گیا آیا فاتقوا اللہ واطیعون اللہ پاک دے کولو ڈر جاؤ میری اطاعت کرو۔ اگے کی کہندے نے وما اسألکم علیہ من اجر میں تاڑے کولو کسے اجرت دا سوال نہیں کردا میں تاڑے کولو کسے سلے دا سوال نہیں کردا میں تاڑے کولو کسے تنخواہ دا سوال نہیں کردا۔ یہ کون کہہ رہے نبی کہہ رہے ہیں نام کی یہ حضرت نوح علیہ السلام اپنی قوم والیاں نو کہہ رہے ہیں میں تاڑے کولو کسے سلے دا سوال نہیں کردا ان اجری الا علی رب العالمین۔ میریاں ساریاں اجرتاں میریاں تنخواہاں میرے سلے اللہ پاک دے کول نے۔ نبیاں نے اپنیاں امتاں نو دعوت دتی ہے اپنے قوم والیاں نو دعوت دتی ہے تے مخلص ہو کے دعوت دتی ہے۔ کسے نبی نے امت دے نال کسے نبی نے اپنی قوم دے نال ریٹ نہیں مکایا کہ تسی سانو پیسے دو گے پھر اسی تانوں قرآن سناواں گے تسی سانو پیسے دو گے پھر اسی تانوں توحید
سناواں گے تسی سانو پیسے دو گے پھر اسی تہاڈی خیر خائی کران گے آئیے مسلمانوں میں دس رہا وا جڑے مولوی اپنا ریٹ مکوندے نے تسی اینے پیسے دو گے تے پھر اسی آواں گے تقریر کرن واسطے تسی اینے پیسے دو گے پھر تہاڈے علاقے دے اندر آواں گے ایسے مولویاں نو ایسے خطیباں نو اللہ پاک دے کولو ڈرنا چاہیدا وے تبلیغ والا مشن نبیاں دا مشن ہے انبیاء دا مشن ہے اور طریقہ کار بھی انبیاء جیسا ہونا چاہیدا وے جے کسے نبی نے اپنی قوم والیاں دے کولو اجرت دا سوال نہیں کیتا تے جڑے تقریراں کرن والے واعظین نے انہاں نو بھی اپنی جڑی تقریر او دا ریٹ نہیں مکانا چاہیدا ریٹ نہیں ٹکنا چاہیدا میں تے کہنا ہاں جڑے قوال نے وہ بھی ریٹ مکا کے آندے نے قوالی گان واسطے جڑے قوال نے وہ بھی ریٹ مکا کے آندے نے قوالی کرن واسطے تے جڑے اج دے کئی خطیب جڑے ریٹ مکاندے نے کہ سانو اینے پیسے ساڈی اینی فیس ہے او دسو جڑے قوالی گان والے قوال نے اونا دے اندر تے اینا خطیبہ دے اندر کی فرق ہے کہ او بھی اپنا ریٹ مکاندے نے اے بھی اپنا ریٹ مکاندے نے حضرات میں دس رہا ہاں نبیاں نے دعوت دا کم کیتا وے تبلیغ دا کم کیتا وے لیکن کی کیا وے اسی تاڈے کولو کسے سلے دا مطالبہ نہیں کر دے ان اجریہ الا علی رب العالمین ساریاں اجرتاں سارے سلے ساڈے اللہ پاک دے کول نے حضرت نوح علیہ السلام آئیے اگلے مقام تے حضرت ہود علیہ السلام رب دا قرآن سنیے کذبت عاد المرسلین اذ قال لهم اخوهم ہود الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون حضرت ہود علیہ السلام نے اپنی قوم والیاں نو دعوت دیتی ہے اللہ پاک دے کولو ڈر جاؤ میں امین رسول بنا کے تہاڈی طرف بھیجیا گیا ہاں اللہ پاک دے کولو ڈر جاؤ اور میری اطاعت کرو وما اسألکم علیہ من اجر میں تہاڈے کولو کسے اجرت دا سوال نہیں کردا میں تہاڈے کولو کسے تنخواہ دا سوال نہیں کردا اور حضرت ہود علیہ السلام کی کہندے نے ان اجریہ الا علی رب العالمین میریاں ساریاں اجرتاں میریاں تنخواہاں اللہ پاک دے کول نے حضرت نوح بھی دعوت دے رہے نے کہہ رہے نے میریاں اجرتاں میرے اللہ دے کول نے حضرت ہود علیہ السلام دعوت دے رہے نے اپنی قوم والیاں نو کہہ رہے نے میریاں اجرتاں میرے اللہ دے کول نے آئیے دسنا میں یہ چاہ رہا ہاں حضرت صالح علیہ السلام رب دا قرآن سنیے کذبت ثمود المرسلین اذ قال لهم اخوهم صالح الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون حضرت صالح علیہ السلام اپنی قوم والیاں نو دعوت دیندے نے قوم والیاں نے رسولاں نو جٹلایا وے اے قوم والیاں نو دعوت دے رہے نے اللہ پاک دے کولو ڈر جاؤ میں تہاڈی طرف امین رسول بنا کے بھیجیا گیا ہاں فاتقوا اللہ واطیعون اللہ پاک دے کولو ڈر جاؤ میری اطاعت کرو حضرت صالح علیہ
अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने वमा असअलुकुम अलैहि मिन अजर इल अजरिया इल्ला अला रब्बिल आलमीन। हज़रत सालेह अलैहिस्सलातु वस्सलाम कहते ने मैं ताड़े कोलों किसी उजरत का सवाल नहीं करता, किसी मुआवजे का मैं ताड़े कोलों सवाल नहीं करता, बल्कि इल अजरिया इल्ला अला रब्बिल आलमीन। मेरिया सारियां उजरतां मेरे अल्लाह कोल ने, मेरे सारे सिले मेरे अल्लाह कोल ने। हज़रत नूह भी कह रहे ने मेरिया उजरतां मेरे अल्लाह कोल, हज़रत हूद भी कह रहे ने मेरिया उजरतां मेरे अल्लाह कोल, और हज़रत सालेह अलैहिस्सलातु वस्सलाम भी अपनी कौम वालियां नूं कह रहे ने मेरिया उजरतां मेरे अल्लाह कोल। और हज़रत लूत अलैहिस्सलातु वस्सलाम कज़्ज़बत